بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں دعوت خطاب دوں گا جو تعارف کی محتاج شخصیت نہیں ہیں، ہماری جماعت کے ننھے منھے مقرر عالم دین حضرت مولانا ابوبکر سلطان صاحب تشریف لاتے ہیں، اپنے مخصوص انداز میں اپنے خطاب سے ہمیں مستفید فرماتے ہیں۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی عباده الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد۔ کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔
بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اللہ سبحانہ و تعالی دی عظیم و شان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام دی شان میں تسا حضرات دے سامنے تلاوت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام اللہ دے قرآن دا 26واں سپارہ سورت دا نام سورہ فتح حضرات آج دا اے عظیم و شان پروگرام جو کہ میرے قابل قدر قابل احترام میرے بھائی جناب حافظ سہیل صاحب قابل عزت قابل احترام بھائی عبد المتین صاحب بھائی عطاء الرحمان صاحب اور میرے بھائی جناب کاشف صاحب اور اینا دے رفاقہ اینا دیا محنتاں دا اے نتیجہ اللہ اینا دیا محنتاں کافشانوں اپنے دربار اندر قبول و منظور فرما حضرات جس مقام عالی شان میں تسا حضرات دے سامنے تلاوت کیتا ہے ایدہ آغاز انہا تو ہو رہا ہے جدو بھی کوئی آہم گل ہوندی ہے
ادو میرے رب اینا الفاظ نال آغاز کرتے ہیں اور جس مقام نو میں تلاوت کی ہے ایدے اندر اللہ نے جیری اہم گل دا ذکر فرمایا او اے وے کہ اللہ فرماندے نے انا ارسلناکا اساں نے بھیجیا رسول نو شاہدہ گواہ بنا کے ومبشرا خوش خبریاں سنان والا بنا کے ونذیرا اور عذاب جہنم تو ڈران والا بنا کے اور اگے جیری اللہ نے اہم گل دا ذکر فرمایا فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ تاکہ تسی اللہ اور اس رسول تے ایمان لے آؤ وَتُعَزِّرُوهُ اور تسی او دی تعظیم کرو وَتُوَقِّرُوهُ اور ادب و احترام کرو پروانے و قرآن دے ہو آقا علیہ السلام دا حیا آقا علیہ السلام دا ادب و احترام اور آقا علیہ السلام دے نال محبت سیدنا آدم تو لے کے عیسیٰ تک سارے انبیاء و رسول کر دے رہے زمین و آسمان دے اندر جتنے ملائکہ نے آقا علیہ السلام نال پیار کرتے نے آپ دے دیدار دی خواہش رکھ دے نے جنات پہاڑ ذرات حتیٰ کہ جانور اور پرندے اور درخت بھی آقا علیہ السلام دا حیا کرتے نے آقا علیہ السلام دا ادب و احترام کرتے ہیں آقا علیہ السلام دی حدیث دا حیا کرتے ہیں قرآن پاک دے اندر اے آیت موجود ہے کہ تمام انبیاء و رسول دے بولو اللہ نے اس بات دا وعدہ لیا کہ اگر تو واڈی موجودگی دے اندر میرا آخر الزمان پیغمبر آ جائے تو اپنی نبوت اور رسالت نو چھوڑ کے آخر الزمان پیغمبر دا کلمہ پڑھنا
تسی پوچھو کہ کتھے لکھے ہے؟ آوازوں دیے وائز آخاذ اللہ میثاق النبیین۔ سبحان اللہ، ذرا ہولی آنکھیں آجے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ جنوں قرآن نال پیارے، جنوں آقا نال پیارے، او قرآن سن کے طرف جائے لہلا جائے۔ آوازوں دیے وائز آخاذ اللہ میثاق النبیین۔ لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ پروانے ہو قرآن دے ہو، قرآن دے اس مقام تو پتہ چل ہے کہ سیدنا آدم تو لے کے عیسیٰ تک سارے انبیاء اور رسول آقا علیہ السلام نو جان دینے، پہچان دینے اور آپ دی معرفت دامن رکھ دینے۔ بلکہ صحیح البخاری دے اندر اے حدیث موجود ہے کہ سید الملائکہ جدو آقا علیہ السلام نو لے کے معراج دے گئے، پہلے آسمان دے پہنچے، پہلے دوسرے تیسرے چوتھے پانچویں چھٹے اور ساتویں ان آسمان دے انبیاء اور رسول دے نال ملاقات ہوئی۔ سیدنا آدم، سیدنا ابراہیم، حضرت موسیٰ، حضرت عیسیٰ، حضرت ہارون، حضرت یوسف سمیت دیگر انبیاء اور رسول دے نال ملاقات ہوئی۔ اسے بھی پیغمبر نو آقا علیہ السلام نے اپنا تعارف نہیں کروایا، اپنے اوصاف، خصائل، خصائص اور اپنے حسب و نسب دا تذکرہ نہیں کیتا، بلکہ حدیث پاک اندر موجود ہے کہ جس پیغمبر نے بھی آقا علیہ السلام نو دیکھے ہے، کوئی کہہ رہے ہیں مرحبا بالنبی صالح، کوئی کہہ رہے ہیں مرحبا بالاخ صالح۔ جدو آقا علیہ السلام دا دیدار کیتے، آقا علیہ السلام نو دیکھے ہے تے آقا علیہ السلام نو خوش آمدید کہہ رہے نے اور آقا علیہ السلام دا استقبال فرما رہے نے۔ اگر یہی حدیث معراج صحیح البخاری جو سامنے رکھی جائے تے سید الملائکہ جی دعا علیہ السلام نو لے کے پہلے آسمان تے پہنچے، دروازہ کھٹکھٹایا تو پہلے آسمان دا فرشتہ سوال کردے من کون؟ حضرت جبریل امین فرماندے نے انا جبریل، میں جبریل ہاں۔ پھر فرشتے نے دوسرا سوال کیتا مماک، تو آڈے نال کون نے؟ تے حضرت جبریل علیہ السلام نے آقا علیہ السلام دا تعارف نہیں کروایا، آپ دے اوصاف، خصائل، خصائص، آپ دی ختم نبوت، آپ دی عزت و عظمت دے تذکرے نہیں کیتے، بلکہ حدیث پاک اندر موجود ہے کہ جدو فرشتے نے سوال کیتے تو آڈے نال کون نے؟ تے حضرت جبریل علیہ السلام فرماندے نے میرے نال نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صرف آقا علیہ السلام دا نام نہ ملے ہے، دروازہ کھل گیا ہے۔
اسی طرح میرے آقا علیہ السلام آسمان دی بلندی تے جا رہے نے، ہر آسمان دا فرشتہ سیدنا جبریل کو سوال کر رہے ہیں۔ میرے آقا علیہ السلام دا مقام اس قدر زیادہ ہے کہ سیدنا جبریل علیہ السلام صرف آقا علیہ السلام دا نام لئی جا رہے نے، دروازے کھولتے جا رہے نے، تے آقا علیہ السلام آسمان دیاں بلندیاں تے چڑھتے جا رہے نے۔ پروانے او قرآن دے او اس حدیث معراج تو پتہ چل ہے کہ زمین و آسمان دے اندر جتنے ملائکہ فرشتے نے آقا علیہ السلام نو جان دینے پہچان دینے، بلکہ جامع ترمذی دے اندر اے حدیث موجود ہے۔ ایک فرشتہ اللہ پاک نو کہندا ہے اللہ نے زمین تے جانا چاہنا، اللہ فرماندے نے جدوں دا تینوں بنایا ہے تو اس خواہش دا اظہار نہیں کیتا، زمین تے کیوں جانا چاہنے ہیں؟ اے فرشتہ کہنے لگا اللہ میں آسمان تو زمین دا سفر صرف اس لئی طے کرنا چاہنا کہ تیرے آخری حبیب دا جا کے دیدار کرنا چاہنا، کہ تیرے آخری حبیب نو جا کے سلام کرنا چاہنا۔ اللہ فرماندے نے جاؤ چلے جاؤ، تے نالک میری بشارت بھی سنانا کہ تواڈی بیٹی فاطمہ نو جنت دیاں عورتاں دا سردار بنا دیتا ہے، اور تواڈے نواسے حسن و حسین نو جنت جواناں دا سردار بنا دیتا ہے۔ وہ فرشتہ آسمان تو زمین تے آئے، آقا علیہ السلام دا دیدار کیتے، آپ نو سلام کیتے، بشارت پیش فرمائیے، آسمان تے واپس چلا گیا ہے۔ تے اینا تمام روایتاں تو پتہ چل دے کہ زمین و آسمان دے اندر جتنے انگنت لا تعداد جتنے ملائکہ فرشتے نے آقا علیہ السلام نو جان دینے پہچان دینے، اور آقا علیہ السلام نو پہچان کے آقا علیہ السلام دے نال محبت کر دینے، بلکہ قرآن پاک نے تے بڑے واضح الفاظ اندر اس بات دا اعلان کیتے ہیں، آوازوں دیئے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جنوں قرآن نال پیار ہے کہے سبحان اللہ۔ زمین و آسمان دے ملائکہ میرے آقا علیہ السلام دے سلام پڑھ رہے نے، صلوات پڑھ رہے نے۔ زمین و آسمان دے ملائکہ میرے آقا علیہ السلام دے درود پاک پڑھ رہے نے، آپ دے دراجات دی بلندی دی دعا کر رہے نے۔ پروانے و قرآن دیو آؤ جو میں پیغام دینا چاہنا، اپنے مسلک دی صداقت بیان کرنا چاہنا، آقا علیہ السلام دا شان بیان کرنا چاہنا۔ حیا کرو اس پیغمبر دا، پیار کرو اس پیغمبر نال جس پیغمبر نال پیار سیدنا آدم تو لے کے عیسیٰ تک سارے انبیاء اور رسول کر دے رہے، جس پیغمبر نال پیار زمین و آسمان دے ملائکہ کر رہے نے، اس پیغمبر نال پیار کرو جس پیغمبر نال پیار زمین و آسمان دے جنات بھی کر رہے نے۔ قرآن بیان کر دے میرے آقا علیہ السلام دے کول 2 مرتبہ جنات آئے، سورہ کاف بیان کر دیے۔ عیسائی جن جیدو میرے آقا علیہ السلام کو لائے اور جیدو میرے آقا علیہ السلام نو پہچانے ہیں، عیسائی جن میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ 29واں پارہ سورہ جن بیان کر دیے، مشرک جنات جیدو میرے آقا علیہ السلام کو لائے اور جیدو میرے آقا علیہ السلام نو پہچانے ہیں، تے مشرک جنات کی کہہ رہے نے فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا
یہدی الی الرشد وآمنا بی ولن نشرک بربنا احدا. جنات نے بات کہیے میرے آقا علیہ السلام نو پہچان کے کہ اج تو بعد اللہ پاک نال شرک نہیں ہوئے گا. میں کیویں مننا کہ اج دا مسلمان اللہ دے نبی نو پہچان گیا ہے. میرے تیرے معاشرے اندر کائنات دا بدترین موجود ہے. میرے تیرے معاشرے اندر قبراں دی پوجا بھی موجود ہے. میرے تیرے معاشرے اندر کائنات دا بدترین شرک موجود ہے. میرے تیرے معاشرے اندر غیر اللہ دی نظر و نیاز بھی موجود ہے. اپنی گاڑی دے نال کالے رنگ دی ٹاکی باندھ کے کہندے اگر میں نظر بد تو بچنا تے کالے رنگ دی ٹاکی مینوں بچاندی ہے. اپنی گاڑی دے نال جوتا ٹانگ کے کہندے اگر میں نظر بد تو بچنا تے بچے دا جوتا بچاندے. میرے تیرے معاشرے اندر کائنات دا بدترین شرک موجود ہے. پروانیو قرآن دیو جدو آقا علیہ السلام دی معرفت حاصل ہو جائے, آقا علیہ السلام دی پہچان ہو جائے تو سب تو پہلے انسان دی زبان تے گیت کی ہوندے, سب تو پہلے انسان دی زبان تے نعرہ کی ہوندے کہ مشکل کشا کلا. بولے آجے نا مشکل کشا کلا, گاج کے بولو ذرا مشکل کشا کلا. آجے آواز نہیں آئی, گاج کے بولو ذرا مشکل کشا کلا. حاجت روا کلا, بگڑیاں بنانے والا کلا, نفع نقصان دا مالک کلا. اللہ اے مولانا دینے مشکلوں میں صدا تو ہی مشکل کشا. المدد المدد یا الہ یا الہ, المدد المدد یا. گونج پیدا ہو جائے جدا ایمان ہے کہ اللہ ہی مشکل کشائے, اللہ ہی حاجت روائے, اللہ ہی بگڑیاں بنانے والا ہے, اللہ ہی نفع نقصان دا مالک ہے. او گج وج کے میرے نال پڑے گا المدد المدد یا الہ یا. آواز نہیں آئی, المدد المدد یا الہ یا الہ. مشکلوں میں صدا تو ہی مشکل کشا. المدد المدد یا الہ یا الہ. حکمرانی تیری ہر جگہ ہر گری, کوئی شے کوئی حسینہ تجھ سے بری. حکمرانی تیری ہر جگہ ہر گری, کوئی شے کوئی حسینہ تجھ سے بری. تو ہے سب سے بڑا, تو ہے سب سے جدا. المدد المدد یا الہ یا الہ. یہ فرما دے کی نے انبیاء اور رسولیوں تو سرتاج ہیں مگر سب تیرے سامنے محتاج ہیں. کتھے لکھے ہے آوازوں دیئے یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. ایدہ ترجمہ انبیاء و رسولیوں تو سرتاج ہیں مگر سب تیرے سامنے محتاج ہیں. میں بھی مانگتا تیرا, تو ہے داتا میرا. المدد المدد یا
الہ یا الہ گج وج کے سارے بولو ذرا المدد المدد یا او پچھلے نہیں بول دے تسی بھی بولو ذرا المدد المدد یا الہ یا الہ پروانیوں قرآن دیوں میں دس رہا سا کہ جدو آقا علیہ السلام دی معرفت حاصل ہو جائے آقا علیہ السلام دی پہچان ہو جائے تو سب تو پہلے انسان دی زبان تے نغمہ کی ہوندے سب تو پہلے انسان دی زبان تے گیت کی ہوندے وَلَنُّ شَرِيكَ بِرَبِّنَا أَحَدًا آج تو بعد اللہ پاک نال شرک نہیں ہوئے گا غیر اللہ دی پوجا نہیں ہوئے گی پروانیوں قرآن دیو میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ اجے درود دی آواز نہیں آئی وہ شخص لانتی ہے جیرا میرے آقا دا نام پاک سن کے درود نہیں پڑھدا محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دا مقام کس قدر زیادہ ہے صحیح مسلم دے اندر روایت موجود ہے میرے آقا علیہ السلام مکہ مکرمہ دے اندر اس پہاڑی تے میرے آقا علیہ السلام کھڑے نے جس پہاڑی تے میرے آقا علیہ السلام تے پہلی وحی نازل ہوئی ہے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم میرے آقا علیہ السلام دے پہلی وحی نازل ہوئی ہے صحابہ کرام بیان کرتے نے آقا علیہ السلام ہیرا پہاڑی تے کھڑے نے اچانک اس پہاڑی تے حرکت آ گئی اس پہاڑی نے ہلنا شروع کر دیتا ہے میرے آقا علیہ السلام نے حدیث دا ایک ٹکڑا پڑھے ہے آقا علیہ السلام فرماندے نے اخبت ہیرا اے ہیرا پہاڑی اپنی جگہ تے رک جاؤ ہیرا پہاڑی اپنی جگہ تے تھم جاؤ میرا تیرا قد 5 فٹ 5.5 فٹ درجنوں احادیث میرے پیغمبر دیاں جنہ دے اسی عمل نہیں کر دے لیکن اس پہاڑی نے جدو آقا علیہ السلام دی حدیث دا ایک ٹکڑا سنے ہیں صحابہ کرام بیان کر دے رہے ہیرا پہاڑی نے بھی آقا علیہ السلام دی حدیث دا حیا کی دائے تے اپنی جگہ تے تھم گئی ہے تے قرآن کی اعلان فرما رہے ہیں آوازوں دیئے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا روایت صحیح بخاری دے اندر میرے آقا علیہ السلام مدینہ منورہ دے اندر احد پہاڑ دے کھڑے نے صحابہ کرام بیان کردے نے اچانک اس پہاڑ تے حرکت آ گئی اس پہاڑ نے ہلنا شروع کر دیتے ہیں کون اندے کہ اہل حدیث آقا علیہ السلام نال پیار نہیں کردے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اہل حدیث انہاں ذریاں نال بھی پیار کردے نے جڑے ذرے میرے آقا علیہ السلام نال پیار کردے رہے جنہ ذریاں نال میرے آقا علیہ السلام پیار کردے رہے اہل حدیث انہاں پہاڑاں نال بھی پیار کردے نے جنہ
جنہاں نال آقا علیہ السلام پیار کر دے رہے اہل حدیث انہاں گلیاں نال بھی پیار کر دے رہے جنہاں گلیاں دے اندر آقا علیہ السلام دے پیراں دیاں تلیاں لگیاں نے اہل حدیث مکے نال بھی پیار کر دے نے اہل حدیث مدینے نال بھی پیار کر دے نے اللہ سانو سارے آنو اتھوں دیاں زیارت نصیب فرما پروانے او قرآن دیو میں دے اپنیاں گناہگار آکھانا منظر تک کے آیا کہ مکے دے اندر اذان حضرت بلال والی مدینے دے اندر اذان حضرت بلال والی مکے دے اندر نماز آمینہ دلال والی مدینے دے اندر نماز آمینہ دلال والی اللہ سانو بھی مکے مدینے والی نماز پڑھن دی توفیق عطا فرما کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا جیدہ جانو دل کردہ وہ بولے جیدہ نہیں دل کردہ وہ نہ بولے گاج واج کے سانو مکہ مدینہ دکھا مولا کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا کرا طواف بیت اللہ دا بھج بھج کے حجر اسود چما رج رج کے 12 لاکھ بنا مولا سانو مکہ مدینہ دکھا مولا یہ فرما دے کی نے آڈیو بیبسی کو لے کس کام دے آڈیو بیبسی کو لے کس کام دے جیرا حج تک نہیں بولیا جنوں مکے مدینے نال پیارے انہیں یہ شیر سن کے گاج واج کے کہہ دینا سبحان اللہ آڈیو بیبسی کو لے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم زم دے آڈیو بیبسی کو لے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے واگ دے ہنجو دا تھم دے حرم پوریاں پھر چرا مولا کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا میں دس رہا سا علیہ السلام احد پہاڑ تے کھڑے نے صحابہ کرام بیان کرتے نے اچانک اس پہاڑ تے حرکت آ گئی اس پہاڑ نے ہلنا شروع کر دیتے ہیں میرے آقا علیہ السلام نے حدیث ایک ٹکڑا پڑے ہیں آقا علیہ السلام فرماندے نے احد اے احد پہاڑ اپنی جگہ تے رک جاؤ اپنی جگہ تے تھم جاؤ آج تیرے میرے سامنے آقا علیہ السلام دی حدیث پڑھی جائے کتنے جمعے سن چکے ہیں واز سن چکے ہیں درجنوں احادیث میرے پیغمبر دیاں جنہ دے اسی عمل نہیں کر دے لیکن اس بہار نے جدو آقا علیہ السلام دی حدیث ایک ٹکڑا سنے ہیں آج بھی احد بہار مدینہ منورہ دے اندر باب ملک فہد و بار نکلیے تقریباً 2 کلومیٹر دے فاصلے دے موجود ہے 11-12 کلومیٹر دے فاصلے تے پھیلیا پہاڑ جدو ایسے حرکت آئی میرے آقا علیہ السلام نے حدیث ایک ٹکڑا پڑھ کے فرمایا احد اپنی جگہ تے رک جاؤ احد اپنی جگہ تے تھم جاؤ صحابہ کرام بیان کر دینے احد پہاڑ میں بھی آقا علیہ السلام دی حدیث دا حیا کیتا ہے یہ اپنی جگہ تے تھم گیا ہے پروانے او قرآن دیو میرے آقا علیہ السلام دا حیات بہار بھی کر دے رہے میرے آقا علیہ السلام دا ادب و احترام دے بہار بھی کر دے رہے آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ
وتسبحوه بكرة وأصيلا۔ روایت صحیح مسلم دے اندر مدینہ منورہ دے اندر یہودی آ گئے، عیسائی آ گئے، قریشی آ گئے، پوری کائنات دا کفر آ گیا ہے۔ آج مدینے نو مٹا دیتا جائے گا۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی انہوں نے آقا علیہ السلام نو مشورہ دیتا، سونے محبوبہ مدینے دے ارد گرد خندق ہو دے وہ صحابہ خندق ہو رہے نے، خندق ہو دیا ایک چٹان آ گئی۔ صحابہ کرام بیان کر دے نے کئی دن گزر گئے، کئی راتاں گزر گئیاں، ہتھوڑے مار مار کے تھک گئے، لیکن چٹان جیری یہ ٹوٹ نہیں رہی۔ چلدے چلدے صحابہ کرام آقا علیہ السلام دے کول پہنچے، جا کے عرض کر دینے سونے محبوبہ کئی دن گزر گئے، کئی راتاں گزر گئیاں، ہتھوڑے مار مار کے تھک گئے، لیکن چٹان جیری یہ ٹوٹ نہیں رہی۔ آقا علیہ السلام چلدے چلدے آقا علیہ السلام کرے تے اترے، میرے آقا علیہ السلام نے اپنے ہاتھ دے اندر ہتھوڑا پکڑیا، میرے آقا علیہ السلام نے چٹان دے ایک ضرب لگائیے، ایک کھدال ماریے، وہ چٹان جیری کئی دنوں تو نہیں ٹوٹ رہی، اس چٹان نے بھی آقا علیہ السلام نو پہچانے ہیں، ہیبت نو جانے ہیں، شان نو جانے ہیں، مقام نو پہچانے ہیں۔ جدو میرے آقا علیہ السلام نے چٹان دے ایک ضرب لگائیے، چٹان ریت دا ٹیلا بن گئیے، ذرات بن بن کے ہوا اندر بکھر گئی ہے۔ پروانے او قرآن دے او جس نبی دا حیات چٹانا بھی کر دیا رہیاں، سانو بھی چاہی دے کہ اسی اس نبی دا حیا کریے، اس نبی دا ادب و احترام کریے، اس نبی دی حدیث دا حیا کریے۔ آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ روایت صحیح بخاری دے اندر صحابہ کرام بیان کر دینے کہ آقا علیہ السلام مسجد نبوی دے اندر اپنے ہاتھ دے اندر کھجور دا تنا پکڑ کے جمعہ ارشاد فرمان دے، خطبہ ارشاد فرمان دے۔ چاند جمعے میرے آقا علیہ السلام نے اپنے ہاتھ دے اندر کھجور دا تنا پکڑ کے ارشاد فرمائے۔ چاند جمعہ تو بعد مدینے دی ایک عورت نے میرے آقا علیہ السلام نو منبر تحفے اندر دیتے ہیں، میرے آقا علیہ السلام منبر تے جلوہ فروز ہو گئے۔ میرے آقا علیہ السلام نے کھجور دے تنے نو ایک سیٹ دے رکھ دیتے ہیں، آقا علیہ السلام خطبہ پڑھ رہے نے، ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ۔ صحابہ کرام بیان کر دینے جدو آقا علیہ السلام منبر تے جلوہ فروز ہوئے، میرے آقا علیہ السلام نے کھجور دے تنے نو ایک سیٹ دے رکھ دیتے ہیں، تے او کھجور دا تنا آقا علیہ السلام دی جدائی دے اندر انج رو رہے آئے جیویں معصوم بچہ اپنی ماں دی جدائی دے اندر ہوندا ہے۔ ایتھے تے تناوی آقا علیہ السلام دی جدائی محسوس کرتے ہیں، تے جیدو میرے آقا علیہ السلام نے دیکھے ہیں کہ تنا روئے ہیں، میرے آقا علیہ السلام نے اے نہیں فرمایا ابو بکر پکڑ لو، عمر پکڑ لو، عثمان پکڑ لو، علی پکڑ لو، بلکہ میرے آقا علیہ السلام خود منبر تو اترے نے، میرے آقا علیہ السلام نے کھجور دے تنے نو پکڑے ہیں،
آقا علیہ السلام نے علم نشرہ دے سینے نہ لگایا صحابہ کرام بیان کر دینے انی دیر تک آقا علیہ السلام نے چھوڑیا نہیں جنی دیر تک انہیں رونا بند نہیں کیتا میں کیوے مننا کہ آج دا مسلمان اللہ دے نبی نو پہچان گئے ہیں ساڑھے نبی تے روندے تنے نو بھی چپ کرا رہے نے اسی کدی روندے باپ نو چپ نہیں کرایا اسی کدی روندی ماں نو چپ نہیں کرایا پروانیوں قرآن دے یاد رکھو جیرا بندہ سانگ دل بے رحمے انہیں میرے آقا علیہ السلام نو نہیں پہچانیا جدو آقا علیہ السلام دی معرفت حاصل ہو جائے آقا علیہ السلام دی پہچان ہو جائے لیکن انسان رقیق القلب بن جاندے رحیم بن جاندے کریم بن جاندے اور میرے آقا علیہ السلام دی عظمت اور میرے آقا علیہ السلام دی معرفت کیے انہیں دے تاجدار امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے بارے سننے ابی داؤد دے اندر روایت موجود ہے میرے آقا علیہ السلام مدینے دیاں گلیاں دے اندر چل دے جا رہے نے چل دیاں سامنے ایک باغ آیا میرے آقا علیہ السلام باغ دے اندر داخل ہو گئے جیدو میرے آقا علیہ السلام باغ دے اندر داخل ہوئے نے تے اونٹ نے دیکھے ہیں کہ میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے تے آقا علیہ السلام دا دیدار کر کے تے اونٹ دیاں آنکھاں دے اندر بھی آنسو آ گئے نے میرے آقا علیہ السلام نو ویکھ کے تے اونٹ بھی رو بے ہے میرے آقا علیہ السلام فرماندے نے صحابہ اس اونٹ دا مالک کونے ایک نوجوان انصاری صحابی کہن لگا سونے محبوبہ میں اس اونٹ دا مالک آقا علیہ السلام نے جیرا طریق سا جملہ بولے ہے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابی انہیں منو شکایت لگائیے اللہ دے نبی جی صحابی دے تو آڈے لیکن میرنا زیادتی کر دے منو چارہ کٹ باندے دے کام بودا لیندے اللہ دے نبی جی میرنا اچھا صدوق نہیں کردہ آقا علیہ السلام فرماندے نے صحابی اس جانور دے معاملے اندر رب کو لو کیوں نہیں ڈردہ کل قیامت والے دن اے دے بارے بھی سوال کیتا جائے گا پروانے او قرآن دے او نیش مدینے دے اونٹ دے واقعے جو اپنے مسلک دی ترجمانی بھی کرنا چاہنا کہ میرے آقا علیہ السلام نال صحابہ کرام بھی موجود نے اگر اس اونٹ نے شکایت لگائی ہے اسے صحابی نو نہیں لگائی اگر رویا اسے صحابی دے سامنے نہیں رویا اس اونٹ نے زبان حال نالے پیغام دیتے کہ جیتے رب دا نبی آ جائے اوتھے اپنا مسئلہ کسے غیر دے سامنے بیان نہیں کریدا جیتے رب دا نبی آ جائے اوتھے اپنا دکھرا کسے غیر دے سامنے بیان نہیں کریدا پروانیوں قرآن دے ہو ہی تے مسئلہ کے اہل حدیث دی دعوت ہے ہی تے اہل حدیث دا پیغام ہے ہی تے اہل حدیث دی للکار ہے میں امام شافعی رحمت اللہ علیہ دی عزت کرنا امام مالک رحمت اللہ علیہ دی عزت کرنا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نو اپنے سر دا تاج سمجھنا لیکن کتھے آقا علیہ السلام دی حدیث موجود ہوئے اوتے اپنے دا حل کسی امام کو لو تلاش نہیں کرنا اگر اپنے مسائل دا حل تلاش کرنا ہے رب دے قرآن چو کرنا ہے یا آقا دے فرمان چو کرنا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک مسلک اہل حدیث ابو بکر سلطان یزدانی صاحب طارق محمود یزدانی صاحب بزرگی بزرگاں دی بے شک بجا ہے پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے امامت امامہ دی بے شک بجا ہے
پر اطاعت دے لائق رسول خدا ہے. آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. میرے آقا علیہ السلام دے صحابہ دے بارے سننے ابی داؤد دے اندر روایت موجود ہے. میرے آقا علیہ السلام ایک سفر تے جا رہے سن. چل دیاں میرے آقا علیہ السلام ایک جگہ تے ٹھہرے تے ایک صحابی اگے جا کے ایک گھونسلے چو پرندے دے بچے اٹھا کے لے آیا. میرے آقا علیہ السلام تشریف فرمانے صحابہ کرامی تشریف فرمانے. جس صحابی دے جس پرندے دے صحابی نے بچے اٹھائے نے او پرندہ اڑدا آیا تے انہیں صحابہ وچوں آقا علیہ السلام نو پہچانے ہیں تے آقا علیہ السلام دے سر مبارک دے آگے پرندے نے منڈلانا شروع کر دیتے ہیں. پرندے نے چکر لگانا شروع کر دیتے نے. پروانے قرآن دیو اس پرندے نے بھی اگر اپنا مسئلہ پیش کیتے ہیں تے آقا علیہ السلام دے سامنے پیش کیتے ہیں. میرے آقا علیہ السلام فرماندے نے صحابہ پرندہ بے چین بے قرار وجہ کیے. ایک صحابی کہنے لگا سونیا محبوبہ فلاں ساتھی نے اے دے بچے اٹھائے نے. آقا علیہ السلام فرماندے نے صحابہ اے دے بچے واپس کر دیو. اے پرندے دی بے چینی ختم کر دیو, پرندے دی بے قراری ختم کر دیو. میں کیویں مننا کہ اج دا مسلمان اللہ دے نبی نو پہچان گیا ہے. کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جیڑا اللہ دے نبی نو پہچان لوے اونے کسے دے حق دے قبضہ نہیں کیتا بلکہ انہاں نے دے پرندیاں دے حق بھی واپس کیتے نے. آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. میرے آقا علیہ السلام دے بارے صحیح مسلم دے اندر روایت موجود ہے. میرے آقا علیہ السلام ایک سفر تے جا رہے سن. چل دیاں میرے آقا علیہ السلام نے قضائے حاجت دا ارادہ کیتا تے میرے آقا علیہ السلام نو کوئی اوٹ نظر نہیں آئی. میرے آقا علیہ السلام نو کوئی چھپن والی جگہ نظر نہیں آئی. انج پنڈ دے کنارے دے آقا علیہ السلام نے دو درخت دیکھے. آقا علیہ السلام چل دے انہاں درختاں دے کول پہنچے. آقا علیہ السلام فرماندے نے اے درختوں میں تانوں اللہ دا حکم دے کے کہنا حدیث پاک بھری ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے اے درختوں میں تانوں اللہ دا حکم دے کے کہنا کہ میرے نال چلنا شروع ہو جاؤ. صحابہ کرام بیان کر دے نے آقا علیہ السلام دی حدیث سنیے تے درخت بھی میرے آقا علیہ السلام دے نال چلنا شروع ہو گئے نے. ایک جگہ تے میرے آقا علیہ السلام رکے نے. درخت میرے آقا علیہ السلام نو دیکھ کے رک گئے. درخت رک گئے لیکن اج دا مسلمان نہیں رکیا. اج دا مسلمان آقا علیہ السلام دے اگے قدم رکھ دے. اج دا مسلمان دین دے اندر اضافہ کر دے. حالانکہ قرآن اعلان فرما رہے ہیں. آواز ہوندی ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ
سمیع علیم۔ اللہ فرما دے نے اے دنیا کائنات دے مومنو، اللہ تے او دے رسول دے اگے قدم رکھنا، لیکن اج دا مسلمان قرآن دا حکم سن کے بھی نہیں رکیا، لیکن درخت رک گئے۔ آقا علیہ السلام نے جیرا تیسرا حکم فرمایا ہے، آقا علیہ السلام فرماندے نے اے درختوں میں توانو اللہ دا حکم دے کے کہنا کہ آپس اندر مل جاؤ۔ صحابہ بیان کر دینے آقا علیہ السلام نے فرمایا چلو، درخت چل پئے۔ آقا علیہ السلام رکے، درخت رک گئے۔ آقا علیہ السلام نے جیرا تیسرا حکم فرمایا ہے، آقا علیہ السلام فرماندے نے میں توانو اللہ دا حکم دے کے کہنا کہ آپس اندر مل جاؤ۔ صحابہ بیان کر دینے درخت آپس اندر مل گئے، درخت مل گئے، لیکن اج دا مسلمان نہیں ملیا۔ کنیاں حدیثاں امیرو غریبو گوریو کالیو چھوٹیو بڑیو جدوں سب دے اندر کھڑیا ہونے فرق ختم کر دیو۔ میرے آقا علیہ السلام دا حیات درخت بھی کر دے رہے، آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ پروانیوں قرآن دیو، اے تے درختاں دی گل لے، آؤ میں توانو کینکریاں دی بھی گل سناواں۔ ایک دفعہ دا وقت ہے میرے آقا علیہ السلام دے کول ابو جہل آیا، آگے آندے اے محمد صلی اللہ علیہ وسلم، تو ان میں اللہ دا رسول ہاں تے من لواں گے، پہلے اے دس میری مٹھ وچ کی ہے؟ تے آقا علیہ السلام فرماندے نے میں دساں یا جو تیری مٹھ وچ او دسے؟ تے آندے بڑی عجیب گل کیتی او، عقل نہیں ماندی تے کینکریاں نے میرے آقا علیہ السلام نو پہچان لیا، تے ابو جہل دی مٹھی وچ کینکریاں نے کلمہ بول سنایا، میرا نبی انج سجے نبیاں سارے آندے وچ چن جیویں سجدائے تارے آندے وچ۔ جنوں آقا نال پیارے گج وج کے کہے سبحان اللہ۔ میرا نبی انج سجے نبیاں سارے آندے وچ چن جیویں سجدائے تارے آندے وچ، میرے پیر دی مثال دادے آیا کوئی نہ، چن توڑ جو دکھاوے اشاریاں دے وچ، تے ابو جہل کے دس میری مٹھ وچ کی رورا دیتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ۔ میرا نبی انج سجے نبیاں سارے آندے وچ چن جیویں سجدائے تارے آندے وچ، آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ میرے آقا علیہ السلام دے بارے مسند احمد بن حنبل دے اندر روایت موجود ہے، میرے آقا علیہ السلام صحابہ کرام دے نال تشریف فرمانے، چند صحابی آئے آگے آندے نے سونیا محبوبہ
او اونٹ جیدے دے اسی میٹھا پانی لے کے آنے اپنے کھیتاں نو شراب کرنے سونے محبوبہ اونٹ بھی دگے ہے اس اونٹ دے نظر بد ہو گئی ہے سونے محبوبہ تسی ساڈے نال چل گئے ساڈا مسئلہ حل کر دے وہ آقا علیہ السلام چل دے باغ دے اندر پہنچے تے جدوں میرے آقا علیہ السلام باغ دے اندر پہنچے تے صحابہ کرام بیان کرتے نے اس اونٹ دی شکل کتے دی طرح ہو گئی میرے آقا علیہ السلام نو صحابہ کرام عرض کرتے نے سونے محبوبہ تسی پیچھے ہٹ جاؤ کیتے توانو اونٹ نقصان ہی نہ پہنچا دے لیکن میرے آقا علیہ السلام جرت دے نال کھڑے استقامت دے نال کھڑے تے جدوں اونٹ نے نگاہاں چوک کے ویکھے ہیں تے اونٹ میرے آقا علیہ السلام نو پہچان گئے ہے سرکش اونٹ میرے آقا علیہ السلام نو پہچان گئے ہے تے آگے آیا ہے تے آقا علیہ السلام دے قدمہ دے اندر سجدہ ریز ہو گیا ہے میرے آقا علیہ السلام نو صحابہ کرام عرض کر دینے سونے محبوبہ اے اونٹ دے بے عقلے بے سمجھے انہیں توانو سجدہ کی دے سونے محبوبہ تسی سانو اجازت دے وہ اسی بھی توانو سجدہ کریے آقا علیہ السلام فرمان دینے اے کسے انسان واسطے جائز نہیں کہ انسان نو سجدہ کرے سجدہ حق کے دے کلے اللہ دا حق کے پروانے و قرآن دے ہو سرکش اونٹ بھی میرے آقا علیہ السلام دا حیا کر دینے سرکش اونٹ بھی میرے آقا علیہ السلام دا ادب و احترام کر دینے آؤ اسی بھی اس نبی دا حیا کریے اس نبی دا ادب و احترام کریے اس نبی دی حدیث دا حیا کریے کیڑا نبی آقا دیاں شانہ دا حساب کوئی نہیں آمینہ دلال دا جواب کوئی نہیں آمینہ دلال دا گاج کے جیدہ ایمان ہے کہ اس کائنات دے اندر آقا علیہ السلام دا جواب کوئی نہیں ہو بولے جیدہ نہیں ایمان ہو نہ بولے آمینہ دلال دا آواز نہیں آئی سارے گاج واج کے بولو آمینہ دلال دا سارے نہیں بولے سارے بولو ذرا بلند آواز نال آمینہ دلال دا جواب کوئی نہیں آقا دیاں شانہ دا حساب کوئی نہیں آمینہ دلال دا جواب کوئی نہیں بولنے میٹھے میٹھے شاہ ابرار دے ہوٹھنے گلابی اینج میری سرکار دے بولنے میٹھے میٹھے شاہ ابرار دے ہوٹھنے گلابی اینج میری سرکار دے باغاں وچ اینج دا گلاب کوئی نہیں آمینہ دلال دا بولو بولو آمینہ دلال دا جواب کوئی نہیں آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا پروانے و قرآن دے ہو جس نبی دا حیا جس نبی دا ادب و احترام اور جس نبی دی حدیث دا حیا سیدنا آدم تو لے کے عیسیٰ تک سارے انبیاء اور رسول کر دے رہے جس پیغمبر دا حیا
زمین و آسمان دے ملائکہ کر دے رہے جس نبی دے نال پیار جنات بھی کر دینے پہاڑ بھی کر دینے حتیٰ کہ جانور بھی کر دینے درخت بھی کر دینے آو اسی بھی اس نبی دی حدیث دا حیا کریے اس نبی دا ادب و احترام کریے اس نبی دی حدیث دا حیا کریے اللہ منو تے دوانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل کرن دی توفیق عطا فرمائے ایک دو فرمائشاں نے وہ انشاءاللہ میں پوریاں کر کے اجازت چاہاں گا ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی جنہوں صحابہ نال پیارے کہے سبحان اللہ ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیرا پھر گیا نبی نال گلی گلی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا یار پیارا جیدہ نا سن کامبدا کفر سیزارا ایک میرے نبی دا یار پیارا جیدہ نا سن کامبدا کفر سیزارا سونا عمر بہادر رب دا ولی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک شرم و حیا دا نسب العین عثمان پیارا ذوالنورین ایک شرم و حیا دا نسب العین عثمان پیارا ذوالنورین بیعت کی تی جس دی سونے علی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک حیدر صفدر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ علی رب دا ولی نال شیر جلی صدیق عمر عثمان و علی مسلمان ہر جا دو مچا دے شان صحابہ زندہ باد شان صحابہ تسی کہنا ہے زندہ باد دو بھئی ہاتھ اٹھا کے شان صحابہ گاج کے جرا نہ بولے گا میں سمجھا گا وہ صحابہ دا دشمن ہے دو بھئی ہاتھ اٹھا کے کہنا ہے زندہ باد شان صحابہ زندہ باد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ باد چاند نبی اصحاب ہے دارے جگمگ جگمگ روشن سارے چاند نبی اصحاب ہے دارے جگمگ جگمگ روشن سارے ظلم کے اندھیرے ان سے مٹا دے شان صحابہ دو ہی ہاتھ اٹھا کے سارے بولو ذرا شان صحابہ زندہ باد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ باد حب نبی ان کا سرمایہ پیار میں تن من دن لٹایا تو بھی ان پر جان لٹا دے شان صحابہ زندہ باد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ باد ان کی
سیرت کو اپنا کر جذبوں میں ایمان جگا کر، ان کی سیرت کو اپنا کر جذبوں میں ایمان جگا کر، جلدوں کو تو اور جلا دے، شان صحابہ زندہ باد، دنیا کو اعلان سنا دے، شان صحابہ زندہ باد، یار نبی کے ہم کو پیارے، شام سحر یزدانی پکارے، یار نبی کے ہم کو پیارے، شام سحر یزدانی پکارے، جھوم کے نعرہ اب تو لگا دے، شان صحابہ، دونوں ہاتھ اٹھا کے شان صحابہ، عظمت صحابہ۔ ماشاءاللہ للکار علامہ ظہیر شہید رحمت اللہ علیہ حضرت مولانا علامہ طارق محمود یزدانی صاحب ماشاءاللہ تشریف فرمان ہے، انشاءاللہ تفصیلی گفتگو ہوئے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔